وهدى للعالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. کرکرتی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام اللہ دے پیارے نبی، آخری نبی، آخری رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دی ہجرت دا واقعہ پچھلے جمعے مختصر جہا بیان ہویا سی. اور اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ نے بیت اللہ دی تعمیر فرمائی. اس تعمیر دا مختصر سا حال بیان کیتا جائے گا. آپ فلسطین چوں مکہ المکرمہ آئے نے، ہر بار ایک مشن لے کے آئے نے. اپنے بیٹے نو ملن واسطے آئے نے. شادی ہو چکی سی آپ دی. تو حضرت اسماعیل شکار کرتے سن، شکار تے چلے گئے سن، ملاقات نہیں ہوئی. آپ دی اہلیہ گھر دے اندر سن. حضرت ابراہیم علیہ السلام بیٹے دے دروازے تے آئے نے، آواز دیتی اسماعیل نو. اور اس عورت نے کہا کہ اسماعیل تے گھر موجود نہیں. حضرت ابراہیم علیہ السلام نے گھر دے حوال پوچھے کیسے زندگی گزر رہی ہے. اپنے بیٹے دے حوال پوچھے، گھر دے احوال پوچھے، کوئی زندگی ٹھیک گزر رہی ہے. اس عورت نے کہا نہیں، حالات بڑے مشکل ہیں، تنگ دستی نے گھیرا پایا ہوا ہے، روٹی بھی صحیح طرح میسر نہیں. تو آپ نے ارشاد فرمایا اسماعیل جدون گئے تو کہہ دیا جے کہ چوگاٹ بدل دیو. اللہ بھئی باپ تھا بہت بڑا مقام. تو واپس پھر فلسطین دے اندر چلے گئے. حضرت اسماعیل علیہ السلام شام نو آئے نے شکار تو، بازار چو خوشبو آ رہی. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام چونکہ اج مکے چاہے ہوئے سن، خوشبو آ رہی سی. اپنی اہلیہ نو پوچھیا آج کوئی شخصیت آئی سن، کوئی بزرگ آئے سن؟ انہوں نے کہا ہاں.
انہوں نے داڑھی نو مہندی لگائی سی، ایک بوڑھے آدمی سن تے آواز دے رہے سن دروازے تے آ کے، تو میں کیا اسماعیل تے شکار تے گئے نے، فرمایا کچھ اور بھی دریافت کیتا؟ کیا ہم انہوں نے گھر دے حال پوچھیا، حالات پوچھے گھر دے، تو میں کیا سی زندگی بڑی مشکل نال گزر رہی، تو انہوں نے کیا سی اسماعیل آیا تو انہوں نے کیا جے گھر دیا چوکاٹ بدل دیو، انہوں نے کیا ہوتے میرے ابا جان سن، تو چونکہ اللہ دی نے شکری کی تھی، انہوں کہہ گئے انہوں رخصت کر دو، طلاق دے دو۔ بھائی باپ دی بھی ایک شان ہے، نبی صلی اللہ علیہ وسلم فرمان دینے جو روئے زمین تے باپ دی رضا ہوئے او وہی آسمانہ تے عرشہ والے دی رضا ہے۔ اللہ باپ جنت دا درمیان والا دروازہ ہے، اس واسطے باپ دا بہت بڑا مقام ہے۔ باپ نیک ہوئے اپنے بیٹے نو کہے انہوں طلاق دے دیو، اللہ دا حکم ہے دے دو، طلاق دے دی تھی حضرت اسماعیل علیہ السلام۔ پھر ایک پھیرا فلسطین چو آئے نے، فلسطین چو چل دے مکہ المکرمہ پہنچے نے، آج پھر کرنی اسماعیل شکار تے گیا ہوئے، لیکن ہون جیڑی بیوی سی بڑی ہی نیک سی، انہوں نے اللہ کے نبی ابراہیم علیہ السلام دے پاؤں مبارک صاف کیتا ہے، پانی دے نال دھوئے نے، کھانا پیش کیتا ہے، ٹھنڈا مشروب پیش کیتا ہے، تے گھر دے حالات دسے، اللہ دے نبی اللہ دا بڑا ہی شکر ہے، تے اللہ شکر کرنو والے ہوں پسند کر دینے، کئی بندے بڑا شکر کر دینے اللہ دا، یقین جانو جس طرح دے بھی حالات ہون ہر حال چل رہا تھا شکر، اور اللہ فرمان دینے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکر کرو گے تو میں اور زیادہ دیاں گا۔ اللہ بیوی صاحبہ نے حضرت اسماعیل علیہ السلام دی بیوی نے اللہ دا بڑا شکر کیتا، اللہ دے نبی حضرت ابراہیم خوش ہو گئے، کیا اسماعیل انہوں نے کیا چکا ٹھیک ہے لالے میرا سلام پیش کرے آجے، پھر فلسطین دی طرف لوٹ گئے، بھئی زیادہ عرصہ نہیں ٹھہرے، اللہ دے حکم دے پابند رہے ساری زندگی، پھر اللہ دا حکم ہویا جو فلسطین دے اندر نے اے ابراہیم ہن جاؤ میرا گھر تعمیر کرو، ہن تے بوڑھے ہو چکے نے، بچپن دے اندر امتحان شروع ہوئے نے، اللہ پاک نے فرمایا اے ابراہیم علیہ السلام ہن جاؤ مکہ المکرمہ میرا گھر تعمیر کرو۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام فلسطین چو چلے نے، سفر کردے ہوئے مکہ المکرمہ دی وادی وچ پہنچے نے، تے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے زمین سمان جدو اللہ نے بنایا سی، اللہ نے ادھر ہی مکے نو مبارک بنا دیتا سی، اے مکے دی وادی بڑی ہی برکتاں والی ہے، چلتے ہوئے اللہ دے نبی مکہ المکرمہ پہنچے نے، کیڑا جہاز دا سفر سی جڑا بڑا آرام دہ ہوئے، اپنی اونٹنی تے سوار ہو گئے، کئی دن دی مشقتوں بعد مکہ المکرمہ پہنچے نے، لیکن اللہ دا حکم پورا کرنے وچ آپ نو بڑا ہی سکون ملدا سی، گھر آئے نے، اج اسماعیل بھی ملے نے، اپنے ابا جی نو اٹھ کے ملے نے، محبت نال ہاتھ بھی چومے نے، بیٹھ گئے نے باپ بیٹا، فرمایا اسماعیل منو اللہ نے حکم کیتا ہے بیت اللہ دی تعمیر کرو، اب بھائی ٹھیک ہے، زندگی بھر اپنے باپ دی فرما برداری کی تھی، اللہ پاک نے فرمایا انہوں نے بیت اللہ دی تعمیر دا کام شروع کر دیتا، تے مکے والے ان یہودیاں نے کہا سی بیت المقدس جڑا فلسطین دے اندر ہے او افضل خانے کعبے نالوں، کیونکہ وہ پہلے بنے ہوئے ہیں،
تے مسلمان خاموش ہو گئے. اللہ پاک نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ پاک نے فرمایا جڑا سارے تو پہلے گھر بنیا سی، جڑا سارے تو پہلے بیت اللہ تعمیر کیتا گیا سی، وہ تے مکے دے اندر ہے. اللہ پاک نے کہا جڑا مبارک وادی مکے دے اندر میرا بیت اللہ ہے، وہ سارے تو پہلے تعمیر کیتا گیا سی مبارکن، وہ بڑیا ہی برکتاں والا ہے. وہ دلوں ویکھیا ہی سارے گناہ معاف، کتنا برکتاں والا ہے. مبارکن بندہ بیٹھ کے تے خانے کعبے نو ویکھدا رہے. اللہ فرماندے نے میں سارے گناہ معاف کر دیں گا. قربان جائیے وہ دیاں دیواراں کنیاں خوبصورت نے، وہ دیتے جڑا کالا خلاف ہے کتنا خوبصورت ہے. مقام ابراہیم کتنا خوبصورت ہے، حجر اسود کتنا خوبصورت ہے، مطاف دی جگہ کتنی خوبصورت ہے. ساری مسجد الحرام دل کردہ بندہ ویندا ہی رہے. اللہ پاک نے فرمایا سارے جہان مخاطب کر کے گیا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ فرماتے ہیں وہ بڑا ہی مبارک گھر ہے اور سارے جہان واسطے ہدایت کا مرکز ہے. بھئی یہ بات کلیئر ہو گئی. سب تو پہلے جڑا اللہ دا گھر روئے زمین تے تعمیر ہویا ہے وہ خانہ کعبہ ہے، جڑا بیت اللہ ہے مکہ المکرمہ دے اندر ہے. حضرت ابراہیم علیہ السلام جوتا اتار لیا. کتنی سادگی اللہ دے خلیل دی. اپنے بیٹے اسماعیل علیہ السلام کو کیا پتھر لیاونے شروع کر دیوں، چونکہ بیت اللہ پہلے حضرت آدم علیہ السلام نے بنایا سی تے طوفان نوح دے وقت دیواراں گر چکی ہیں سن. جدوں آدم علیہ السلام جنت چوں اتارے گئے تے جو کہ اوپر بیت المعمور دیکھدے سن. آسماناں تے جڑا گھر ہے اللہ پاک دا بڑا ہی خوبصورت نورانی گھر جدے ارد گرد 70,000 فرشتے طواف کردے سن. صبح بھی تے شامی بھی جڑا ایک واری طواف کر لیندا سی او دی قیامت تک واری نہیں ہوندی. اللہ دا سونا کر بیت المعمور آسماناں تے حضرت آدم علیہ السلام ویکھ کے آئے سن. او تے فرشتیاں دی تسبیحات سندے سن، فرشتیاں نوں طواف کردے ویندے سن. زمین تے آئے تے پریشان ہو گئے، ایتھے کوئی بیت اللہ بھی کوئی نہیں، ایتھے فرشتیاں دی تسبیحات دیاں آوازاں بھی کوئی نہیں، ایتھے فرشتیاں دا ذکر و اذکار بھی کوئی نہیں. تے بڑے ہی پریشان ہوئے. آندے نے یا اللہ جدوں میں اوپر سا تیرے گھر نوں ویندا سا تے بڑے ہی سکون ملدا سی. جدوں میں بیت المعمور نوں ویندا سا او تے فرشتیاں دے جرمٹ سن، او طواف کردے سن، او ذکر کردے سن. یا اللہ دل نوں سکون پہنچدا سی. اے زمین دے اوتے تے کوئی بیت اللہ نہیں. اللہ پاک نے فرمایا اے میرے آدم علیہ السلام میں کیا سی نا وہ درخت دے قریب بھی نہیں جانا، تساں آپ ہی دانا کھادا ہے، ہن تساں زمین تے ہی رہنا ہے تے بنا لو تسی زمین تے بھی بیت اللہ. جاؤ مکہ المکرمہ میں روز اول تو ہی پسند کیتا ہے میرا گھر وادی مکہ وچ ہوئے گا. جاؤ جا کے تعمیر کرو میرے گھر نوں. جدو زمین پھیلائی سی اللہ نے ساری وہ دومی بیت اللہ والی جگہ تو ہی پھیلائی سی. مرکزی بیت اللہ ہے. ساری روئے زمین تے پانی سی. اللہ پاک دا عرش بھی پانی تے سی، ہے ہی پانی سی. اللہ پاک نے خانے کعبے والی جگہ تو جاگ پیدا کی تھی، وہ ساری زمین تے پھیل گئی. اللہ نے زمین بنا دی تھی. خانے کعبے دی زمین اے سارے جہان دا مرکز ہے. تے اللہ پاک نے کہا جلدی جاؤ تسی مکہ المکرمہ، فرشتے تانوں نشاندہی کر دیں گے. اما حوا علیہ السلام نو لے کے مکہ المکرمہ دے اندر آئے نے. جبریل امین آ کے پر ماریا.
نیاں نکل گئی. حضرت آدم علیہ السلام حضرت حوا علیہ السلام فرشتیاں دے نال مل کے بیت اللہ دیاں بنیاداں اٹھائیاں نے. پہلا گھر بنیا مکہ المکرمہ تے اللہ پاک نے تائیں کہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا. اس تے شہر تے بڑے ہی نام نے مکہ بھی تے بے بکہ بھی. اللہ راضی ہو کے یہ وکھرے وکھرے نام رکھے نے. کیا میں پہلا جڑا گھر بنایا ہے وہ مکہ وچ بنایا ہے یعنی مکہ المکرمہ وچ بنایا ہے بڑیاں برکتاں والا ہے. ھدی للعالمین تے سارے جہان واسطے ہدایت دا مرکز ہے. اور چونکہ بنیاداں تے موجود سن چونکہ حضرت آدم علیہ السلام بنایا پھر طواف کرتے رہے پھر حج کرتے رہے پھر اللہ دے نبی نوح علیہ السلام بھی نہیں طواف کرتے رہے. اللہ دے جلیل القدر انبیاء کرام ایدہ طواف کرتے رہے ایدہ ہی حج کرتے رہے. پھر طوفان نوح دے وقت ایدیاں بنیاداں ڈگ پئیاں پھر لوگاں دیاں نظراں تو اوجل رہا. آج حضرت ابراہیم علیہ السلام نو حکم ہویا میرا گھر دوبارہ تعمیر کرو. اسی نے ماڑے ماڑے بندے بنا مسجد ماڑے ماڑے بندے بنا بڑیاں بندیاں دی شان دے خلاف ہے. تے رب دے نبی فرماندے نے من بنا للہ مسجدا بنا اللہ لہو بیتا فی الجنہ. جنہیں مسجد دی تعمیر وچ حصہ ڈالیا ایک اینٹ لگا دیتی 2 اینٹاں لگا دیتیاں یا چندہ جمع کرا دیتا میں اللہ دا نبی سامنا اللہ دا جنت وچ محل بنان گے. اے اللہ دے گھر نو بنان دی فضیلت ہے. من بنا للہ تو اپنی بستی دے اندر چھوٹا جم چھوٹی جی مسجد بنا دینا ہے او دے وچ 2 پکھے لا دینا ہے اللہ تینوں جڑتاں وچ کر دیندے نے. اوے اللہ دے خلیل دا کی مقام ہے جنہیں رب دا بیت اللہ بنایا ہے. جدوں جناب پتھر بھی آپ اٹھا کے لے آ رہے ہیں گارا بھی آپ ہی باپ بیٹا لگا رہے ہیں تے جنہیں اللہ دا کر بیت اللہ بنایا ہے اس نبی دی کی شان ہے. معمار بھی آپ نے مزدور بھی آپ نے پتھر لیانے شروع کر دیتے نے جبریل امین نے نشاندہی کر دی تھی بنیاداں پہلے ہی نکلیاں ہوئیاں سن اتے پتھر رکھنے شروع کر دیتے. تے اللہ پاک نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. نال بیت اللہ بنام تے نال آکھن یا اللہ قبول فرما. اللہ فرماندے نو اس وقت نو یاد کرو جدو ابراہیم علیہ السلام میرے گھر دیاں بنیاداں نو بلند پہ کر دے سن تے نال انہاں دے اسماعیل بھی سن تے کہہ رہا سن ربنا تقبل منا یا اللہ ساڈی طرفوں بیت اللہ دی خدمت نو قبول فرما لے. اسی اج بیت اللہ بنا رہے ہیں یا اللہ اپنی بارگاہ چ ساڈیاں خدمتاں قبول فرما. انک انت السمیع العلیم تو سنن والا بھی ہے تے جانن والا بھی ہے. اللہ اکبر. ایک پتھر تے کھڑے ہو گئے مقام ابراہیم تے جدا نام ہے مقام ابراہیم چونکہ جوتے اتارے ہوئے سن انگلیاں دے بھی پیر انگلیاں دے بھی نشان نے. تسی کہو گے تانوں کیویں پتہ چلیا انہاں جوتا بھی نسی پہنیا بھئی مینوں اس واسطے پتہ چلیا اس پتھر دے وچ آپ دی انگلیاں دے بھی نشان نے تے جوتا پہنے ہوئے تے انگلیاں دے نشان نہیں لگدے. قربان جائیے دلو جانو ہوں گے بیت اللہ دی تعمیر پہ کر دینے دیواراں اوپر چلیاں گئیاں پتھر بھی بڑا ہو گیا. اللہ پاک فرماندے نے میرے نبی جی تانوں گو دی ضرورت بھی نہیں پائے گی جو بنیاداں بلند ہوندیاں جان گیاں اساں پتھر نو حکم کر دیتا ہے تو بھی بلند ہوندا جائیں. دیواراں بلند ہو گئیاں تے اللہ دے نبی بھی اوپر چلے گئے نے
بیت اللہ دی اوپر والی دیوار بنا رہے ہیں، اللہ پاک نے کی گیا نالے دعاواں پہ کر دینے، اس پتھر تے کھلو کے ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ کڑیاں پیاریاں دعاواں پر کرتے ہیں، اسانو بیٹھا تا ڈر چڑیا۔ 4000 سال پہلے اللہ دے نبی خلیل نے، اللہ دے پیارے نبی نے دعا کی تھی سی، یا اللہ قیامت تک مسلمان قائم رہنے چاہیے دینے۔ کیا انہاں دی دعا تو ٹھیس پہنچ چک دیئے؟ خدا دی قسم مسلمانہ کا نام و نشان قیامت تک بھی نہیں ملے۔ اب دعا پڑھ لو، ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ یا اللہ سانو بھی مسلمان رکھی، فرما بردار رکھی، تے میری اولاد جو قیامت تک مسلمان ضرور رکھی۔ وَمِن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ، یا اللہ تیرے فرما بردار رہنا، میری اولاد جو ایک امت نو مسلمان رکھی، اپنا فرما بردار رکھی۔ وَآرِنَا مَنَاسِكَنَا، تے سانو حج دے حکام سکھا دے کہ حج کی میں کرنا ہے۔ وَتُبْ عَلَيْنَا، ساڑی توبہ قبول فرما۔ ایمان نال قرآن پاک پڑھ لو، حدیث نبوی دا مطالعہ کر لو، 55 تو لگ کے بڑھاپے تک منو تے کوئی غلطی جناب حضرت ابراہیم دی نظر نہیں آئی۔ اللہ دے نبی ساری زندگی فرما برداری کر دے رہے ہیں، تے اللہ پاک دی بارگاہ چ عاجزی دا اظہار کر رہے ہیں۔ وَتُوبْ عَلَيْنَا، یا اللہ ساڈی توبہ نو قبول فرما، انک انت التواب الرحیم۔ تو بڑی ہی توبہ قبول کرنے والا ہے، تے بڑا ہی مہربان ہے۔ یا اللہ تو بڑا مہربان ہے، ساڈی توبہ قبول فرما۔ بیت اللہ تعمیر ہو گیا، آپ دے صاحبزادے دوروں دوروں کاراں لے آ رہے ہیں۔ ان حجر اسود نو رکھنا سی کہ بیٹا لوگ طواف شروع کتوں کرنا، نشان بنا دئیے لوگاں واسطے۔ قیامت تک جڑے لوگ آ کے طواف کرنا، انہوں پتہ چل جائے ایسے نشان تو اے حجر اسود دے مقام تو طواف شروع کرنا ہے۔ تے بھی پتھر حجر اسود دا سمانا تو آیا تھی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں مقام ابراہیم تے حجر اسود اے جنت دے یقود سن، اے انج چمک دے سن، اے دودھ نالوں زیادہ سفید سن، تے بڑی ہی انہاں دی چمک سی، اے سورج نالوں بھی زیادہ چمک رکھدے سن۔ بنی آدم دیاں گناہاں نے حجر اسود نو کالیاں کر چھڑے، بڑا سونے اج بھی لوگ ہاتھ بھی لاندے نے، لوگ چومتے بھی نے، آج بھی اسے طرح پیارا، صرف وہ دی سفیدی طریقی وچ بدل چکی ہے۔ جتنا آیا سی دودھ نالوں زیادہ سفید سی، اور بڑا ہی کالا سے آئے ویکھیا کئیاں نے۔ اللہ پاک سارے نو وکھائیں، انہوں چومیا سارے گناہ معاف۔ جبریل امین لے آکے آئے نے حجر اسود نو، جڑا جبل ابی کو بیس دے پڑیا ہویا سی، امانت دے طور تے جبریل آئے نے حجر اسود نو پکڑے اندے نے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ انہوں بھی نصب فرما دیوں۔ تے جتھے آج نصب ہے تبیرہ ہندیاں نہیں آنے، اس جگہ تے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ نے رکھے۔ کتنا بڑا مقام دیتا اللہ پاک نے اپنے نبی حضرت ابراہیم خلیل اللہ، مقام جناب بنا دیتا ہے، بیت اللہ بنا دیتا ہے، حجر اسود نو بنا دیتا ہے۔ پھر تھلے اترے نے مقام ابراہیم تے کھڑے ہو کے پھر دعا کرن لگ پہنے،
بڑی بڑی دعا کی تھی ہے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اندر اللہ کریم میں بیت اللہ نو بنا دیتا ہے اور میں دعا کرنا ربنا وابعث فیہم رسولا منہم، انہاں دے وچ کون رسول بھیج دے؟ ساڈے نبی پاک دی دعاواں۔ نبی پاک نے فرمایا، آقا فرماتے ہیں میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعاواں، میں عیسیٰ علیہ السلام دی بشارت تے میں اپنی امی جان دا خواب جڑا میری امی نے خواب ویکھیا سی کہ میرے وچوں نور نکلیا ہے تے شام دے پہاڑ شام دے محلات روشن ہو گئے نے، میں اپنی امی آمنہ دا خواب میں عیسیٰ علیہ السلام دی بشارت جڑی انہوں نے بشارت سنائی سی ٹیلے دے اوتے کھلو کے بنی اسرائیل دے لوگاں نو کٹھیاں کر کے تے عیسیٰ علیہ السلام نے کہا سی وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد۔ انہوں نے کہا سی اے بنی اسرائیل میں صرف تہاڈا رسول ہاں تے میرے تو بعد میں تانوں خوشخبری سنانا وا، اللہ دا ایک احمد رسول آ رہے ہیں۔ فرمایا میں عیسیٰ علیہ السلام دی بشارت اپنی امی جان دا خواب تے اپنے جد امجد اپنے دادا جی ابراہیم دی دعا جڑی انہوں نے بیت اللہ بنا کے مقام ابراہیم تے کھڑے ہو کے کیتی سی، آندے نے نبی دی بات نہیں چل دی، میں پیار نال کہنا محبت نال کہنا اللہ دی قسم نبی تے دعا کرے کہ یا اللہ ایک نبی بھیج دے تے اللہ نبی دے صدقے نبی نو بھیج دے دے نے۔ تہاڈے سامنے میں قرآن پاک ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم اللہ دے نبی خلیل پہ دعا کرتے ہیں سر تے ماما شریف پہنے بڑے ہی خوبصورت نے۔ جدو اللہ دے نبی نے دسیا کہ ابراہیم علیہ السلام بڑے ہی خوبصورت نے تے صحابہ اکرام نے کہا اللہ دے نبی انہاں دا کوئی حلیہ ہی بیان کر دیو، تواڈے جد امجد تواڈے دادا جی کنے کو خوبصورت سن، ساڈے سامنے ساڈے دل وچ ایک حب پیدا ہوئی ہے کہ انہاں دا کوئی حلیہ ہی بیان کر کے سانوں دسو۔ تے نبی پاک منبر تے جلوہ افروز سن، آقا منبر تے کھڑے ہو کے کہندے نے مینوں ہی ویکھ لو۔ قرآن دی قسم حدیث پاک دے الفاظ نے لوگاں دے سامنے آپ نے موسیٰ علیہ السلام دا حلیہ بیان کیتا، عیسیٰ علیہ السلام دا حلیہ بیان کیتا، موسیٰ علیہ السلام دا حلیہ بیان کیتا تے منبر تے کھڑے ہو کے کہندے نے تواڈے جڑے میرے جد امجد ابراہیم علیہ السلام نے او انج دے سن مینوں ہی ویکھ لو، اپنے صاحب نو ہی ویکھ لو، جویں دا میرا حلیہ شریف ہے، جویں دی خوبصورتی جویں دا جمال اللہ نے حسن و جمال مینوں دیتا ہویا ہے، اللہ نے انج دا ہی حسن و جمال میرے دادا جی ابراہیم نو دیتا ہویا سی۔ میں قربان جاواں دعا کا کر دینے جناب کتے کھڑے ہو کے کیتی ہے حرم شریف بنا کے اسیاں نے کوئی نیکی دا کام کیتا ہوئے تے دعا چھیتی قبول ہوندی ہے تے حرم شریف بنایا ہوئے بیت اللہ بنایا ہوئے مبارک وادی مکہ دے اندر تے مقام ابراہیم تے کھڑے ہوئے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک، یا اللہ نبی بھیج دے مکے والے مجھوئی بھیج دے یتلو علیہم آیاتک تیری آیتاں پڑھ پڑھ سنائے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ انہوں حکمتیاں باتاں بھی سنائے وَيُزَكِّيهِمْ یا اللہ تیرا نبی ایسا نبی بھیج دے انہوں پاک بھی کرے اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ جو کہ دعا منگی سی بڑی بڑی
دعا بڑی بڑی منگی سی تے اللہ دی سارے نال بڑی صفت بیان کیتی یا اللہ جے میں دعا بڑی بڑی کیتی ہے تے تیری ذات پاک انکا انت العزیز الحکیم تیری ذات بھی عزیز الحکیم ہے تے اللہ پاک نے دعا قبول کیتی کہ نہیں ہن میں قربان جاواں جس پتھر تے کھڑے ہوئے ہیں او دا نام مقام ابراہیم پتھراں دا کدی نام قرآن وچ نہیں آیا کیوں بھئی اللہ فرماندے ہیں جدے تے میرے خلیل کھڑے ہوئے ہیں مانا لوگ پیار نال اس پتھر نو اج ویندے نے میں بیت اللہ دا دعا پیا کراں تے پوری جی مائی میں قربان جاواں اس پوری مائی تو پتہ نہیں کس ملک دی سی انہوں اللہ دے نبی ابراہیم دے پیراں نال کنا کو پیار سی جناب انہوں صحیح طرح نظر بھی نہیں سی آ رہا وہ شیشے دے فریم چوں نبی دے پیراں دی زیارت بھی کردی سی اللہ اکبر اللہ پاک نے کی کہ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى جو مکہ فتح ہویا نا تو 360 بت توڑے گئے خانے کعبے نو بتاں دی غلاظت تو پاک کیتا گیا ایک پتھر بچوں نکل آیا جنہیں تے پیراں دے نشان سن اے قرآن پاک ہے بھئی کوئی قصہ کہانی نہیں جس پتھر تے نبی پیر لائے رب نو اس پتھر نال بھی پیار ہو جاتا ہے سارے بتاں نو سٹیا گیا اللہ دے نبی آیت مبارکہ پڑھ رہے ہیں قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا اللہ دے سونے نبی پیاری پیاری زبان چوں بار بار اس آیت نو پڑھ دے نے نالے بتاں نو توڑی اوندے نے خانے کعبے دے اندر نے کہہ رہے نے بار بار قل جاء الحق وزهق الباطل سونے نبی کہہ دو حق آ گیا ہے باطل مٹ گیا ہے باطل نے مٹنا ہی مٹنا سی تے حضرت عمر بن خطاب آئے نے اس پتھر نو ہتھاں تے پھڑیا ہوئے ہیں آندے نے سونے نبی اس پتھر تے ساڈے جد امجد حضرت ابراہیم دے پیراں دے نشان نے سٹ چھڑیے 4000 سال تو پیراں دے نشان والا پتھر خانے کعبے دے اندر پڑیا ہویا سی مشرکین نے زمانے جہالت وچ بھی نہیں سٹیا کنی عقیدت سی مشرکین بھی اس پتھر نو نہیں سن سکدے انہاں نو علم سی حضرت ابراہیم دے پیراں دے نشان نے او سجنوں دوستو پیاریوں بزرگوں میرےوں کدی پتھراں تے پیراں دے نشان ثابت نہیں ہوئے اللہ نے قیامت تک دے لوگوں نو بخانا سی اے میرا او نبی ہے جڑا ساری زندگی میری فرما برداری کردا رہا ہے نے ابا جی نال مناظرے کیتے نے قوم نال مناظرے کیتے نے نمرود بادشاہ نال کیتے انہیں میری توحید کا وعدہ بلند کیتا ہے آج انہیں بیت اللہ نو بنایا ہے پتھر تے کھڑے ہوئے ہیں تے میں پتھر نو حکم کیتا ہے میرے نبی دیاں پیراں نو قیامت تک واسطے باقی رکھیا جائے تے حضرت عمر فرماتے ہیں رضی اللہ عنہ اللہ دے نبی اس پتھر نو بھی سٹ چھڑیے جتے دوجے بت سٹے نے فرمایا ہوئے نہ سٹے نہ جائے اس پتھر نو نہ سٹیا جائے تے میرے جد امجد ابراہیم دے پیراں دے نشان جائے تے مینوں امید ہے اللہ کوئی بہتر فیصلہ کرنگے فرمایا انہوں بتاں وچ نہ سٹیا جائے جتے تساں لات منات نو توڑ کے سٹیا ہے میرے جد امجد دے پیراں نو لات منات وچ نہ سٹیا جائے اجے گفتگو ہو رہی ہے آسماناں تو جبریل امین آ گئے ہیں آگے کی گئے وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ مَثَابَةً لِلنَّاسِ اللہ فرماتے ہیں وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا اساں اس جناب شہر نو اس بیت نو اس خانے کعبے نو اللہ فرماندے نے مرکز والی جگہ بنا دیتا ہے اور امن والی جگہ بنا دیتا ہے جنوں کدھر بھی سکون نہ پہنچے جنوں کدھر بھی اطمینان نہ پہنچے اللہ فرماندے نے میرے گھر وچ پہنچ جائے میں او دے دلاں نو اطمینان دی دولت دے دیاں گا پھر کی کیا جبریل نے آ کے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى
سجنوں خیر اللہ دی بات ہو رہے، نبی دے پیاریاں دی بات ہو رہے، شہادت قرآن پاک نے دیتی ہے، نبی دے پیران دے نشان نے، اللہ پاک نے کی کہ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، میرے سونے نبی تو اڈا رب تو انہوں حکم کرتا ہے ابراہیم دے نشان والا پتھر جدے تے ابراہیم دے قدم مبارک نے انہوں سٹیا جنا، انہوں حرم پاک دے قریب رکھ دیو، قیامت تک لوگ حج میرے واسطے کرن تے قدمہ دے نشان جڑے ابراہیم علیہ السلام دے نے اونا دے اوتے سر رکھن تے سجدہ رب دی ذات نو کرن، تاکہ قیامت تک لوگوں کو پتہ چل جائے یہ اس وفادار نبی دے قدمہ دے نشان نے جنہیں ساری زندگی اللہ دے دین وچ گزار دیتی ہے، پھر بات اتنی ختم نہیں کی تھی، میں قربان جاواں بڑی پیاری بات ہے، فیہ آیات بینات مقام ابراہیم، اللہ دے نے جے تہاڈا آنا ہوئے نا میرے گھر تے آؤ اوتھے تانوں میریاں واضح نشانیاں نظر آؤں گی، فیہ آیات بینات مقام ابراہیم، یا اللہ تیری مسجد الحرام بڑی فضیلت والی ہے، تیرا حرمت والا کر بڑی فضیلت والا ہے، یا اللہ تے مینا دا میدان ہے وہ بڑی فضیلت والا ہے، میدان عرفات بڑی ہی فضیلت والا ہے، یا اللہ مزدلفہ بڑی فضیلت والا ہے، یا اللہ مکہ آپ بڑی فضیلت والا ہے، تو جنہوں نشانی دسی ہے اپنی کتاب دے اندر تو کی دسی ہے، فیہ آیات بینات مقام ابراہیم، اللہ فرماتے ہیں میرے گھر دے اندر میریاں بڑیاں بڑیاں تے واضح نشانیاں نے، یا اللہ کیڑی نشانی ہے، کیا ابراہیم دے پیراں دے نشان نے، اللہ یا اللہ تیرا کرتے آپ ہی بڑیاں حرمتاں والا ہے، کیا واقعی حرمتاں والا ہے، جنہیں بنایا ہے، جنہیں خدمت کی ہے، جرم میں مارے کعبہ رہا ہے، میں کیوں نہ ہو دیاں عظمتاں بیان کرا، فیہ آیات بینات مقام ابراہیم، میرے اس کار دے اندر میری بڑی واضح نشانی ہے، اور میرے نبی دے پیران دے نشان ہے، وَمَنْ دَخَلَهُ كَانَ آمینہ، جیڑا میرے گھر وچ آ گیا امن پا گیا، وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ، اللہ پاک نے آخر تک کیا جنہوں میں وسعت دیتی ہے، جنہوں میں خوشحال بنایا ہے، جدے کل توفیق ہے میرے گھر تک پہنچن دی تے نہیں پہنچیا، ایتھے شادی تے 50 لاکھ لا لیندا آندے اوتھے جان دی توفیق نہیں، تے سونے نبی دا فرمان سن لو، مبارک شادی ہوئے، کائنات نبی نے کہا مبارک شادی ہوئے، برکتہ والی شادی ہوئے، خیر والی شادی ہوئے، جنہیں پیسہ تھوڑا خرچ ہوئے، نبی پاک نے فرمایا، اپنے ممبر تو صدا بلند کی تھی، میں اللہ دا نبی اعلان کرنا ہوا سب تو مبارک شادی ہوئے گی میری امت دے اندر جڑے پیسے تھوڑے استعمال کر، شادی تے میں کئیاں دوستانوں گل کردے سنے ہیں میں شادی تے 40 لاکھ لایا میرا 50 لاکھ لگ گیا، تو اجے تک حج نہیں کیتا، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، جنہوں اللہ نے استطاعت دیتی ہے، جنہوں اللہ نے پیسے دیتے ہیں بیت اللہ تک پہنچن واسطے اور انہیں حج نہیں کیتا، تے نبی پاک نے فرمایا وہ پاویں یہودی ہو کے مر جائیں، پاویں عیسائی ہو کے مر جائیں، منوں دی موت ذرا بھی غم نہیں، وہ میری امت وچ ہی نہیں، وہ میرا کچھ بھی نہیں لگتا، جدے کول پیسے ہون تے حج جان بوجھ کے نہ کرے، آقا فرماندے نے وہ پاویں عیسائی ہو جاویں، وہ پاویں عیسائی ہو کے مر جائیں، وہ پاویں یہودی ہو کے مر جائیں، وہ جڑا ایڈا سونا کھانا کعبہ آ کے نہ ویکھے، انشاءاللہ باقی اگلے جمعے اللہ تو دعا ہے اللہ